میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے ہو پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ پہلے میں اک دفعہ براڈ تے آ چکا ہاں اور کچھ لوکاں دی کالاں آون دی وجہ توں براڈ میری ڈسٹرب ہو گئی اور لوک جیہڑے میرے نال براڈ تے آئے ہن، سارے جناب چلے گئے۔ امید ہے کہ دوبارہ اوہ میری براڈ تے انشاءاللہ تعالیٰ تشریف لے کے آ جان گے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں۔ امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کر رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ اور گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، پیار دیاں، پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور اج جناب تسی جگہ چینج ویکھ رہے ہوسو، میں کسے دوست کول مہمان ٹھہریا ہویا اور مہر اعجاز احمد صاحب، جی آیاں نوں، خوش آمدید، تہانوں جناب ویلکم آکھنے آں۔ ملک عاشق صاحب، بے حد شکریہ، براڈ نوں لائک کر دینا۔ اور لائک کرن توں بعد اج دی جیہڑی پروگرام ہے، بڑا خاص ہے۔ اج دا پروگرام سالگرہ دے نام ہے۔ جناب، میرے اک دوست دے بچیاں دی سالگرہ ہے اور انہاں نوں اسی وش کرن واسطے آئے ہاں۔ جتنے کہ احباب میری براڈ تے، میری یوٹیوب فیملی ہے، ساریاں نوں گزارش ہے کہ جناب ضرور اج تسی نا وش کرنی، سالگرہ وش کرنی تسی ضرور۔ Happy birth day to you, جنوں آکھدے نیں جنم دیہاڑ، جنم دن۔ اج جنم دن ہے میرے دوست دے بچیاں دا اور اسی انہاں دی خوشیاں وچ شامل ہون آئے ہاں۔ آکھدے نیں نا، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں اور ضرور خوشیاں ونڈدے رہنا چاہیدا۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا اور لائک کر کے ہو سکے تے شیئر وی کر دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اعجاز بھائی، کی حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو اور خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ اج بڑے جناب تہانوں ویکھیا، بوٹ شوٹ ماشاءاللہ تسی پائے ہن، فوجی ٹائپ تسی بنے ہوئے اور واسکٹ پا کے تسی پھر رہے ہو۔ سردی دا کی حالات ہے؟ اس جگہ تے سردی بہت ساری ہے۔ تہاڈے کول سردی دا کی حالات ہے، ایہہ وی لکھ کے بھیج دینا۔ بے حد شکریہ جتنے کہ احباب براڈ تے آئے۔ اک کلام سنو اور کلام توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے آغاز ہو جائے گا۔ اور اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا، روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا، کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ تے کیوں پیار کردے نیں کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ہر بندہ گناہاں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا؟ میں اقبال ہوں۔ اویس علی دی I D توں اقبال بھائی، محمد اقبال ساڈے ویر نیں دبئی توں، اویس علی دی I D توں۔ مینوں سمجھ نہیں آ رہی کیہڑے اقبال ہو تسی، ضرور لکھ کے سینڈ کر دینا بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ اویس علی دی I D توں کیہڑے اقبال نیں؟ اویس علی، اک تے ساڈا اویس علی بھائی ہے اور اقبال تسی وی میرے بھائی ہی ہو، باقی وی، لیکن مینوں شناخت ہو جاوے ذرا، تاکہ میں تہاڈے نام نوں شامل کر سکاں۔ بے حد شکریہ۔ اج جناب ہے سالگرہ، اور سالگرہ دی خوشی تسی وی ضرور شامل ہونا ہے۔ اسی جناب کسے جگہ تے مہمان آئے اور انہاں دی سالگرہ نوں اسی سیلیبریٹ کرن آئے ہاں۔ تے جناب تسی وی ضرور شامل ہو جانا اور لکھ کے بھیج دینا ہے۔ نیٹ جیہڑا ہے نا، تھوڑا جیہا نیٹ تے شاپر ہے، کیونکہ علاقہ کوئی پتہ نہیں، مینوں سمجھ نہیں آ رہی ایتھے نیٹ کیوں نہیں آ رہیا۔ نیٹ تاں حالانکہ چلنا چاہیدا۔ اقبال حسن، اقبال حسن جناب میرے چھوٹے بھائی نیں، ویلکم ہو گیا، تہاڈا بے پناہ شکریہ۔ اقبال بھائی سانوں دبئی توں ویکھ رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پاکستان کدوں تشریف لے کے آ رہے ہو اور ساڈیاں دھرتیاں نوں کدوں آباد کر رہے ہو؟ جناب، ایہہ وی لکھ کے ضرور بھیج دینا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی ہسدے وسدے دسدے رہو۔ میں اپنے پورے، میرے بچے وی تے اسی میاں بیوی وی ایتھے اسی آئے ہاں۔ اک دوست ہے، اوہدے بچیاں دی ہے سالگرہ، اوتھے اسی آئے ہاں۔ اور میں سمجھیا کہ میری یوٹیوب فیملی نال ضرور گل بات ہونی چاہیدی ہے، انہاں نال کوئی دکھ سکھ سانجھے کریے، گلاں باتاں رسماں رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں۔ اور ولاگ وی اپلوڈ کریدے نیں۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی کدی کدی ضرور وزٹ کر لیا کرو۔ اوہ وی اپنا سکا چینل ہے اور اوہنوں وی ضرور وزٹ کیتا کرو۔ تہاڈا بے پناہ شکریہ اقبال حسن بھائی، براڈ نوں لائک کر دینا۔ تے تہاڈا بے پناہ شکریہ۔ طبیعت صحت کیسی ہے؟ امید ہے کہ بالکل تسی خیر و عافیت نال ہوسو۔ پہلے میں براڈ لے کے آیا، کافی لوگ اس تے آئے نیں، لیکن اس طریقے کہ ہویا کہ نیٹ شاپر ہون دی وجہ توں براڈ نہ چل سکی۔ اس واسطے ہو سکدا کہ تہاڈے تک میری آواز صحیح پہنچ رہی ہووے، نہ پہنچ رہی ہووے، ایہہ تسی بہتر جاندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہانوں کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو، بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں خوش باش رکھے۔ کون کون نیں ساڈے نال براڈ تے، ضرور لکھ کے بھیجنا اور براڈ نوں لائک we ضرور کر دینا۔ تے جس طریقے نیٹ چل رہیا کہ مینوں نہیں لگدا کہ میں براڈ پوری کر سکاں گا۔ براڈ نوں مینوں ایتھے بند وی کرنا پے سکدا ہے اگر نیٹ اسے طریقے چلدا رہیا۔ تہاڈے کول ویڈیو صحیح چل رہی ہے؟ تہاڈا نیٹ کس طریقے چل رہیا؟ ساڈا نیٹ تاں ایتھے بالکل بڑا کمزور چل رہیا۔ ہو سکدا کہ تہاڈے تک تصویر، آواز صحیح آ رہی ہووے یا نہ آ رہی ہووے، ایہہ وی لکھ کے ضرور بھیج دینا۔ ملک عاشق صاحب، سناؤ کون کون تشریف فرما ہو اور کون کون مینوں ویکھ رہے ہو، کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے ہو، ضرور لکھ کے سینڈ کرو۔ اج میرے کول سٹینڈ we کوئی نہیں، اس توں علاوہ میں کسے پاسے مہمان وی ہاں اور ہو سکدا کہ تہانوں آواز صحیح آ رہی ہووے یا نہ آ رہی ہووے، نیٹ خراب ہون دی وجہ توں ہو سکدا ہے۔ میں تہاڈا کوئی ٹائم تاں نہیں ضائع کر رہیا؟ ایہہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب، سالگرہ ہے ایتھے اک دوست دے بچیاں دی، دوست تے آیا ہویا، تے سارے لکھ کے اک واری بھیجو نا، "Happy birthday to you بھالو"، اس طریقے لکھ کے بھیجو تاکہ اوہ بچے جیہڑے، اوہناں دا دل خوش ہو جائے گا۔ جی، اللہ پاک کا کرم ہے، آپ سنائیں؟ میں بالکل ٹھیک ٹھاک ہوں اقبال حسن صاحب، اللہ پاک دی مہربانی دے نال میں بالکل ٹھیک ٹھاک ہاں اور اللہ دی بڑی کریمی، اللہ پاک سارے مسلماناں تے اپنا خصوصی کرم فرماوے۔ اور براڈ نوں ضرور لائک کر لینا۔ تہاڈے کول میری آواز تے تصویر صحیح چل رہی، مطلب براڈ صحیح چل رہی تہاڈی، ایہہ وی ضرور لکھ کے بھیجو نا۔ میں ذرا تہانوں دو چار شعر وی سنائنا واں اور شعر سن کے تسی لطف لوو تے انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آئے گا۔ کہانی وچ میرا کردار منے، کہانی وچ میرا کردار منے، میں مر گیا تے میرے یار منے۔ میں جگ وچ پیار دی تبلیغ کیتی، کروڑاں لوگ سی، دو چار منے۔ میں جگ وچ پیار دی تبلیغ کیتی، کروڑاں لوگ سی، دو چار منے۔ اور اس شرط تے میں کھیلاں گا بازی، جیہڑا ہر جاوے ہار منے، جیہڑا ہر جاوے ہار منے۔ بے حد شکریہ محمد اقبال حسن صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ملک عاشق صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور اعجاز بھائی وی سانوں ویکھ رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے۔ براڈ نوں لائک کر دینا جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو۔ اج جناب سالگرہ وے بچیاں دی، تے سارے لکھ کے بھیجو نا، "Happy birthday to you بھالو"۔ چلو بچیاں دا دل خوش ہو جائے گا۔ ایہہ لکھ کے تسی ضرور سینڈ کرو۔ تے جس طریقے کہ نیٹ چل رہیا تے مینوں نہیں لگ رہیا کہ میں براڈ نوں مزید اگے لے کے جا سکاں گا، براڈ چلا سکاں گا، ایہہ مینوں نہیں لگ رہیا جس طریقے کہ نیٹ چل رہیا، لیکن میں کوشش کردا کہ اللہ کرے براڈ اسے طریقے دے نال چلدی رہوے۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور جا کے وزٹ کر لینا۔ انسان خوشیاں تلاش کر رہیا جناب، نکیاں نکیاں گلاں دے وچ خوشیاں نیں۔ خوشیاں واسطے وڈے وڈے بہانے نہیں چاہیدے، بس چھوٹیاں چھوٹیاں گلاں نیں جیہدے نال تسی جناب اپنے آپ نوں خوش کر سکدے ہو۔ اک سوال ہے تہاڈے تے، ضرور لکھ کے سینڈ کر دینا کہ خوشی نال ہاسا آؤندا ہے یا ہسن نال خوشی آؤندی؟ ایہہ جناب سوال ہے، ایہنوں وی لکھ کے ضرور سینڈ کرو کہ ہسن نال خوشی آؤندی یا خوشی نال ہاسا آؤندا ہے۔ ایہہ سوال ہے، اس سوال دا جواب ضرور دیون دی جناب کوشش کرنی کہ ہسن نال خوشی آؤندی ہے یا خوشی نال ہاسا آؤندا ہے۔ ایہہ جناب اس تے تسی ضرور گل بات کرسو۔ مینوں امید ہے کہ تہانوں سمجھ آ گیا ہوسی سوال کی ہے کہ ہسن نال خوشی آؤندی ہے یا خوشی نال ہاسا آؤندا ہے۔ ایہہ جناب ساڈا سوال ہے، اس تے ضرور گل بات کر لینا۔